الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين قال الله تبارك وتعالى في مقام آخر الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم قال الله تبارك وتعالى في مقام آخر ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين سارے حضرات ایک دفعہ ولی سونے محبوب دی ذات اقدس دے درود شریف اور سلام پڑھو کوئی زبان خاموش نہ رہے سیدنا برادرانی اسلام
واجب الاحترام. دوستو بزرگو اور بھائی، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب قرآن مجید فرقان حمید دی سورہ نور دے وچوں ترائے آیاتاں دی تلاوت کیتی ہے. سورہ احزاب دے وچوں ایک آیات مقدسہ دی تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ رب العالمین ان چیز کو صحیح کلمات حق کلمات بیان کرن دی توفیق عطا فرماوے، اور اللہ کریم اس سب کو اچھے عمل کرن دی توفیق عطا فرماوے. اللہ کریم اس سب دے ایمان دی اسلام دی عزت آبرو دی حفاظت فرماوے. جویں کہ تو معلوم ہے اج ماہ رمضان المبارک دی 17 تاریخ 17واں روزۃ المبارک ہے. ماہ رمضان المبارک دی اج 18 تاریخ ہے. ماہ رمضان المبارک دی 17 تاریخ کو نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دے اتے بہت بڑی مشکل اور مشکل ترین امتحان دی گھڑی آئی، جس امتحان کو اللہ کریم نے سورہ نور دے پورے رکوعوں دے اندر ذکر فرمائے. مفسرین کرام نے لکھے کہ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے آخری پریشانی آئی، جو اللہ نے اس پریشانی دا حل قرآن دے اندر بیان فرمایا، جو قیامت تک خوشی ہی خوشی ہے. تو اج دل چاہندے مہینے دی مناسبت دے نال اللہ دے محبوب دے گھرانے دا حق ہے کہ میں اون ذکر کو تسن دوستاں دے سامنے بیان کراں. انشاءاللہ اج دے خطبہ دے اندر کچھ مسائل بھی بیان کرنے، صدقات فطرانہ، پھر کچھ اعتکاف. اس ان آیاتاں دے تحت کچھ عرض کرنا چاہنا. اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ المنورہ دے اندر تشریف فرما ہے، یعنی مکہ المکرمہ کو چھوڑیا ہویا، ہجرت کیتا ہویا 6واں سال ہے. 6 ہجری اللہ دے نبی کو مکے پاک وچوں گیا ہویا 6واں سال ہے. اور 6 ہجری دے اندر اے واقعہ پیش آیا، اور سورہ نور بھی مدینہ المنورہ دے اندر نازل ہوئی. کیا واقعہ پیش آیا جو قرآن نے بیان کی تھی؟ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم
جب کہیں غزوت میدان دے یا جہاد واسطے تشریف گھن ونجنا تو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں گھر والیاں کائنات دے مومن دیاں ماواں اللہ دے محبوب پورا اندازی کرن لیا مثلا داڑی لگ دن ہفتہ لگ دے ای تو زیادہ وقت لگ دے تو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن اندازی فرمینے ہم جس بیوی دا نا جس گھر والی دا نا نکلا ویا تو اللہ دے محبوب اپنی اون گھر والی کو سفر دے اندر نال گھر میں دیا قابل توجہ بات ذرا غور فرمائیں تو غزوہ بنی مصطلق غزوہ بنی مصطلق اے غزوہ وہ دن جڑی جنگ دے اندر حضور خود تشریف گھن ونجن غزوہ تو کو دن جڑی جنگ دے اندر جس میدان دے اندر اللہ دے محبوب خود تشریف گھن ونجنا ایک غزوہ دے تو اس غزوہ بنی مصطلق دے اندر جب حضور نے ارادہ فرمایا طویل سفر آئی تو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے جب قرآن دازی فرمائی تو نہ کس گھر والی دا نکلا کائنات دے مومنہ دی روحانی اماں صدیقہ بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نام مبارک نکلا تو آپ نے فرمایا اے مومنہ دی ماں اے عائشہ تیار ہو جاؤ تو مومنہ دی ماں نے بھی تیاری فرمائی سب تو پہلے میں اے عرض کرنا چاہنا کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک کون عظیم بی بی ہے مقام کتنا بڑا ہے شان کتنی بڑی ہے اس حدیث مبارکہ کو اندازہ لاؤ کہ رازدائیں نبوت رازدائیں رسالت یار غار یار مزار سہرہ مصطفیٰ جانشین مصطفیٰ خلیفہ بلا فصل جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تہارے اور میرے پاک نبی خطیب الانبیاء امام الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جیند تے جان آمن دلان با کمال با جمال عربی لجبال نبی کریم رؤوف الرحیم علیہ الصلات و تسلیم نے جناب حضرت ابو بکر صدیق دے کلو ایک سوال کی کیا کیتا بھائی سوال کیتا ذرا الا کیا تھا سوال کیتا ایک گال پوچھی کیا پوچھی اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے میرا ابو بکر جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج کوئی دل دا حال دا سنانا کوئی دل دی تمنا کوئی دل دی آرزو دا دسانا جناب صدیق اکبر نے عرض کیتی یا رسول اللہ جیو جہاں حال پوچھو میں غلام میں نوکر وہ جہاں حال دیون کیتے تیار ہے حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم دلی تمنا دسانا ان صدیق نے دلی تمنا پیش کی تھی میں وہ عرض کرنے والا تھوڑیاں اللہ کیا کہ سبحان اللہ بڑی نیکی ہے ستر گنا نیکی زیادہ ملتی رمضان شریف دے اندر سبحان اللہ کیا جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرا ابو بکر جی یا رسول اللہ ابی و امی فداکا
سونے میرا ماں باپ قربان میری اولاد قربان میری جند تے جان قربان ارشاد فرماؤ فرمایا میرے محبوب نے ابو بکر دل دی تمنا دل دی آرزو رساؤ لوگوں ذرا سنو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اکھا مبارکہ وچوں آنسو آ گئے غمی کلو آنسو نہیں آئے پریشانی دی وجہ کلو آنسو نہیں آئے مونجا کاری دی وجہ کلو آنسو نہیں آئے اللہ دے محبوب دے غلام جناب حضرت ابو بکر صدیق دی خوشی کلو اکھاں وچوں آنسو آ گئے اللہ دے پاک نبی دے سامنے عرض کرندے یا رسول اللہ آپ پوچھنا چاہندے ہو کہ میرے دل دی تمنا میرے دل دی آرزو کیا ہے اللہ دے پاک نبی نے فرمایا ہاں میرا ابو بکر میں ایو پوچھنا چاہنا سجنو ذرا سنو عاشق رسول پروانہ رسول دیوانہ رسول محب رسول دا جواب سنو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی سونے میرے دل دیاں ترائے تمنا ترائے تمنا دل دیاں ترائے آرزو دل دیاں ترائے خواہشاں آمنا دلال با کمال با جمال عربی لجپال نبی کریم رؤوف رحیم علیہ السلام و تسلیم نے فرمایا اے میرا ابو بکر بول او دل دی کیڑی کیڑی تمنا ہے عرض کریں دے یا رسول اللہ میرے دل دی پہلی تمنا ای ہے دید میں ابو بکر دیوں وے چہرہ تے سونے مصطفیٰ دا ہوے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ شان صحابہ سادیا میں آرزو ہیں پتہ نہیں کیا کیا آرزو ہیں دنیا دی خواہش امیر بن دی خواہش بڑیاں بڑیاں خواہش ہیں ہر بندہ اپنی اپنی خواہش کو جان دے پر صدیق تیری خواہش تو قربان ہو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو عرض کیتی یا رسول اللہ میرے دل دی پہلی تمنا ہے نکاح میری ہوئے دید میری ہوئے چہرہ تے سونے مصطفیٰ دا ہوئے آقا میں کو قسم ہوں خالق کائنات دی جن نے قبضہ ہے قدرت میری جان ہے اے جی دید لاوا اے جی رخ مصطفیٰ دا دیدار کرا سونے میری جند نکل ونجے روح نکل ونجے برتے سونے دے چہرے تو دید نہ پئی ہٹے عشق ہے نا محبت ہے نا سائیاں میرے دل دی پہلی تمنا ہے جند نکل ونجے روح نکل ونجے برتے سونے دے نبوت والے مکھنے تو دید نہ پئی ہٹے جند نکل ونجے برتے سونے دے چہرے تو نگاہ نہیں پئی ہٹے لوگوں میرے پاک نبی نے کیا جواب دیتا حضور نے فرمایا او میرا یار غار سن جکر تیرے دل دیے تمنا ہے تو میں رسول اللہ کو قبول ہے میں رسول اللہ کو قبول ہے کیسا خوش نصیب ہے صدیق صدیق دی عظمت و قربان دل دی تمنا دا اظہار کرے آمنا دلال فرمائے قبول ہے سوال ہے نا بھائی بے صدیق دی تمنا دے کہ یار دے چہر دو دید نہ ہٹے لیکن یار دا وصال ہو گیا سونے دا وصال ہو گیا دید دا سونے دے چہرے دے نہ رہی نہ سوال ہے نا لیکن یار درا سن وڈیاں دیاں دی گال ہی وڈیاں ہو گیا
سونے محبوب نے فرمایا اے میرا ابوبکر اے جیاں قبول کیتم اے جیاں قبول کیتم آ سونے ایک وقت آویں سی گھر میں داں سی مہمانی تیری سی نہیں سمجھ یار اللہ دے نبی نے فرمایا گھر میں داؤں سی یعنی روزہ مبارک میں داؤں سی مہمانی تینیوں سی جتن تیلا وصال تھی سی تو میں سنے پاک نبی دے قدمان دے اندر آکے سر رکھ کے تیرا جولے سے میں پاک نبی دے نبوت والے مکھڑے دے اے جہی دید لے سے قیامت آوے سی بر تیری دید میں سنے نبی دے چہرے تو کوئی ہٹا مرد سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافہ نعرہ حیدری عظمت مصطفیٰ شان مصطفیٰ شان صدیق اکبر ایمان والا ذرا سن لو اے صدیق دی پہلی دل دی تمنا ہے ہن دوجی تمنا سنو عرض کرندے یا رسول اللہ میرے دل دی دوجی تمنا ہی ہے مال میرا ہووے دولت میری ہووے پیسہ میرا ہووے ہاتھ تے سونے مصطفیٰ دا ہووے کماں میں کٹھی میں کراں اللہ دے نام تے تقسیم کرن والے آ میری دولت کو اپنی دولت سمجھ کے قربان دیون والے آپ لوگوں ذرا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر تیرے دل دی اے تمنا میں پوری ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے لوگوں جتنا مال صدیق دے مال نے میں رسول اللہ کو نفع دیتے اے جیاں کہیں بے دے مال نے میں نبی کو نفع نہیں دیتا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب قیامت علیوں سی میدان محشروں سی ساری دے ساریاں مخلوقاں ساری مخلوق میدان محشر دے نکٹھیوں سی نبی موجود سن رسول موجود سن مرسل موجود سن صدیق موجود سن شہید موجود سن ولی دے قطب دے غوث دے ابدال موجود سن اپنے موجود سن فرائے موجود سن سجن موجود سن دشمن موجود سن فرعون سی حامان سی قارون سی بڑے بڑے ظالم دے شہزاد جی ہیں انسان ہندو وی دے گام پرست وی تے بت پرست وی سورج پرست وی تے چاند پرست وی تے ستارے پرست وی ساری دے ساری کائنات دے انسان میدان محشر دے اندر موجود ہوسن ہر بندہ اپنی اپنی پریشانی دے اندر ہوسی اللہ پاک فرمیسن اے میرا سونا میں اللہ پاک حساب کتاب شروع کرنا چاہنا کون ہے تہاڈی امت وچوں سب تو پہلے میں اللہ پاک کو حساب و کتاب لے کون ہے حضور نے فرمایا میرے سجے پاسوں میرے ابو بکر بیٹھا سی ایویں ہاتھ پکڑ کے کھڑا کر رہے سی بے نیاز اللہ کہ میری امت وچوں کوئی سب تو پہلے حساب دے دیون دا قابل ہی تو میرے صدیق ہی امتحان گھن کے سوال کر رہے نبی صحیح فرمایا اللہ دا جلال جمال دے اندر تبدیل تھی رہی سی اللہ کریم فرمے سن اے میرا محبوب اے دا او ابو بکر صدیق جنہ دا ہاتھ پکڑ کے دنیا دے اندر فرما دیتا وی اللہ جنہ جنہ میرے تے احسان کیتن احسان دے بدلے لہائی نا پر صدیق دا میں رسول اللہ تے اتنا احسان ہے ان دا بدلہ قیامت دی آپ عطا فرما حضور نے فرمایا کہ اللہ کریم فرمے سن اے میرا محبوب ابو بکر کو فرما دیو کہ 70,000 او آدمی جنہوں تے جہنم واجب تھی چکی ہے 70,000 او بندے جنہوں تے جہنم واجب ہو چکی ہے میرے صدیق کو فرما دیو کہ انہاں 70,000 آدمیوں کو نال لا کے بغیر حساب دے جنت داخل کر دے اے دوجی خیش ہن تریجی خیش سنو
سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرا ابو بکر تیرے دل دیاں دو خیشاں تاں پوریاں ہو گیا ہن تریجی خیش رسا لوگوں درا سنو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے شرم و حیا دی وجہ کولوں اکھاں جھکا گی دل اکھاں نیویاں کر گی دل چہرہ جھکا گی دے حضور نے فرمایا میرا ابو بکر شرمانا بول دسائیں اگا کیا آکھنا چاہنے عرض کرنے یا رسول اللہ میرے دل دی تریجی تمنا تھی میں صدیق دی ہوئے تے نگاہ سونے مصطفیٰ دا ہوئے یا رسول اللہ میرے دل دی تریجی تمنا یہ بیٹی میری ہوئے دھی میری ہوئے نکاح تے سونے مصطفیٰ دا ہوئے صلی اللہ علیہ وسلم پہلے دا حضور نے فرمایا پہلی خیش قبول دوجی خیش قبول حق بندہ حضور فرما دے من ابو بکر قبول ہے تاکہ نہیں حضور نے فرمایا ابو بکر اے فیصلہ میرے رب نے کرنا ہے اے فیصلہ میرے رب نے کرنا ہے میں اپنی شادیاں اپنے نکاح اپنی مرضی نال نہیں کریندا جب تک میرا اللہ حکم نہ دے بیٹا سبحان اللہ توجہ فرماو ذرا جب تک میرا اللہ حکم نہ فرماوے تا صدیق اکبر دی گردن جھک گئی آقا دی ذات وحی نازل ہو گئی اولاد والوں دھیاں والوں ذرا سنو ہر بندے دے دل دی تمنا ہے کہ میری بیٹی دا رشتہ اچھے لڑکے نال تھیویں اچھے لڑکے نال نکاح تھیویں اچھا خاندان اچھے قبیلے دے نر تھیویں لوگوں ذرا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت بارگاہ رسالت دے اندر روح الامین سید ملکہ جناب حضرت جبرائیل امین حاضر ہو کے عرض کریں یا رسول اللہ اللہ کریم سلام دینن دے سلام دے مندو بعد فرمینن اے تحفہ اے گفت قبول کرو لوگوں ذرا سنو جناب حضرت جبرائیل امین او تحفہ کیڑی شہر دے اندر کھیلنا ہے او گفٹ کیڑی شہر دے اندر جنت دے ریشمی رومال بیش دے ریشمی رومال دے اندر او تحفہ لکیا ہویا چھپیا ہویا جنہیں قرآن دے خلاف چڑھی دے اونے مت اون گفٹ دے خلاف جنت دے ریشمی لباس چڑھیا ہویا ہے اللہ دے پاک نبی دی خدمت اقدس دن پیش کر دیتا سونے پاک نبی نے رومال ہٹایا کیا دہتے ہیں کیوں رومال دے اندر کائنات دے مومنہ دی روحانی اما صدیق اے بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی تصویر مبارک فوٹو مبارک ہے اللہ دے پاک نبی نے حضرت جبرائیل امین کو دیکھا حضرت جبرائیل امین نے رخ پھیرا ہویا منہ بے پاس کیتا ہویا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے سید الملائکہ گفتا لگو تو آپ کے نیتے میں کو آ کے دیتی آئی لیکن منہ کیوں موڑ گئے منہ کیوں پھیر گئے حضرت جبرائیل امین عرض کی تھی سونا میں اپنی مرضی نال رخ نہیں پھیریا خود خالق کے کائنات نے حکم فرمایا جبرائیل جنا میرا سونا تحفہ دیکھن لگے تے کو دیکھن دی اجازت نہیں تو منہ پھیر کھڑے واہ واہ کیا بات حضور نے فرمایا اے جبرائیل اے دا ابو بکر صدیق دی حضرت عائشہ اے دا ہنان دا فوٹو ہے ہنان دی تصویر ہے جناب حضرت جبرائیل امین نے عرض کیتی یا رسول اللہ اللہ کریم سلام دے من دے سلام دے مردو بات فرمے نل پہلی خیش ابو بکر دی تُسا قبول فرما کی دیئے دوجی خیش بھی ابو بکر دی آپ نے قبول فرما کی دیئے جناب حضرت ابو بکر صدیق دی جنی تیجی خیش ہے او تُسا میں نے سپورٹ کر چھوڑی ہے اے میرا سونا مدنی اے میرا سونا محبوبہ اے ساری
دے ساری کائنات دا سنگھارا ساری کائنات دا دلہا اولین تے آخرین دا میرا سونا سردار میں خالق کائنات نے تہاڈا رشتہ صدیق اکبر دے گھر کر چھوڑے دنیا دے اندر وی تہاڈی آ گھر والی تے جنت دے اندر وی تہاڈی آ گھر والی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان ام عائشہ تو صدیقہ سجنو ذرا سنو کتنا بڑا مقدرہ والا گھرانا ہے اج میں ہوا یا تو سو کوئی بندہ اپنے پتر واسطے عیب دا رشتہ پسند کریندا نہیں اللہ پاک دی قسم جا کے پیادا جیویں سونا پاک نبی بے عیب ہے ایویں نبی دیاں گھر والیاں وی بے عیب ہے نہ نبی دی ذات تے کوئی داغ آ سکدے نہ نبی دے حرم دے کوئی داغ آ سکدے جی میں نبی پاک ہے نبی دا بستر وی میں پاک ہے اللہ پاک دی قسم میں اپ نہیں آکھیا پاوی سپارا ہے خالق کائنات نے قران کریم اندر فرمایا آپ نے فرمایا اے میرے نبی دیاں گھر والیاں مطلب تساں اپنے مقام کو آپ نہ سمجھا ہوئے او میں اللہ آپ دے ویسے نہ خدا مقام کیا ہے فرمایا کائنات دیاں ساریاں دساریاں مومنا بیبیاں ایک پاسے ساری کائنات عبادات گزارا ایک در بیبیاں ایک پاسے رات نہیں قیام کرن والیاں پاک بیبیاں ایک پاسے 14 طبقاں دی کائنات دیاں جتنا بیبیاں چاہے او ولیاں ہن تے قطباں تے غوث دیاں گھر والیاں کیوں نہیں فرمایا 14 طبقاں دی کائنات دیاں جتنیاں مائیاں تے بیبیاں او کٹھیاں تھی ونجن لگن تہاڈے مقام دا پھر بھی مقابلہ نہیں ہو سکدا اے میرے اپنے الفاظ نہیں اللہ دا قران ہے اکھو تے سناواں چا تھوڑا جا اللہ کے اکھو سبحان اللہ آو یاد را سن اللہ کریم نے کیا فرمائے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا نساء لستنك أحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول يا نساء النبي الله سيدنا جيتے اے نبی دے گھر والیاں یا نساء النبي اے نبی کی بیبیوں اے نبی دیاں گھر والیاں کہ احد من النساء تہاڈے نال دیاں کائنات وچ کوئی عورتاں ہن وی کہنا تہاڈے مقام دے شان دا کوئی مقابلہ کر سکدیاں بولو یا اے اللہ آپ فرمائے سارے جگ جہان دیاں بیبیاں جتنیاں ہن جتنیاں ہن جتنیاں قیامت تک اصل ساری کائنات دی بیبیاں ایک پاسے تساں نبی دا جڑا گھر والا ہے نا تہاڈے مقام دے شان تک ول وی پہنچ سکدے اے نص قطعی اللہ دا قران ہے مقام اتنا جتنا بڑا مقام ہوئے امتحان وی اتنا بڑا ہوئے عظمت اتنی بڑی آئی ہن سورہ نور دے اندر چل دیں ذرا غور فرما حضور غزوہ بنی مصطلق کی طرف روانہ تھے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا مست علیحدہ سواری سواری کیا پلہان پلہان دے ایسا کچالا ہا جو پردہ ہا اولے پردے دا حکم نازل کی چکا پردے دا آرڈر آ چکا ہا اجرا کچاوا ہا او کچاوے جو تو مزید پردہ پڑیا ہویا ہوگا اما عائشہ صدیقہ جڑے وچ ماویا پورا کامل تے مکمل پردہ ہوندا پتہ نہ لگدا کہ اس کچاوے دے اندر کوئی سوار ہے یا نہیں حضور تشریف لے گئے قران نے بیان کیتے توجہ فرمائیں سن رہا 17 رمضان مبارک کو حضرت عائشہ صدیقہ پاک دا وصال مبارک ہے امی عائشہ صدیقہ دا وصال مبارک ہے
چار رمضان المبارک اور اٹھ رمضان المبارک ماں تے تھی دا وصال حضرت خدیجہ کلبرہ دا وصال اور خاتون جنت حضرت بی بی فاطمہ زہرا دا وصال مبارک جو تھوڑا جے پچھلے جمعۃ المبارک سن تے اج ماہ رمضان المبارک دی 18 تاریخ ہے تے 17 کو آپ دا وصال آپ غزوہ بنی مصطلق پہنچ چکے ہیں سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی جنہیں حضرت صفوان کیا نائے سے یاد رکھا حضرت صفوان رضی اللہ تعالیٰ بہت بڑے امین بہت بڑے دیانتدار صحابی رسول اللہ دے پاک نبی نے انہاں دی ڈیوٹی لئی جائی جب قافلہ کہیں میدان تو واپسی روانہ تھیا یا اگن سفر کرے ہا آپ قافلے دے نال نٹو دیا قافلے کو پچھا رہن دیا کوئی بھلی چکی چیز کہیں دی ڈھیپ ہویا رہ ونیا تو حضرت صفوان کو چاک لینا انہاں دی حفاظت کرے نا اللہ دے محبوب دی خدمت وچ پیش کرے نا اللہ دے محبوب اعلان کرے نا کہ اے کیندی چیز ہے جن ہو گیا او کو مل گئی یہ ڈپٹی کہندے ہیں حضرت صفوان غزوہ بنی مصطلق رات دا ٹائم ہے رات پھل چکی ہے یعنی جی میں سحری دا وقت ابتدا ہوندی ہے سحری دا وقت ابتدا اینچ سمجھو اندازہ اپنا ٹائم لاؤں تقریباً ڈیڑھ دو دا ٹائم اللہ دے محبوب نے فرمایا کہ اعلان کر لو کہ قافلہ سفر کرنے واسطے تیار تھی بنے ہوشیار تو اللہ نے نبی کے حکم کے مطابق اعلان کیا اتفاق جس وقت اعلان کیتا سب تو کائنات دے مومنہ دی روحانی اماں صدیقہ بنت صدیق جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تقاضے واسطے تشریف لے گئے کچھ دیر لگی کیوں لگی گل دے اندر ہار ہار اما عائشہ صدیقہ پاک دا او نظر نہ آیا ایاں کو ٹوٹ گیا لڑی ٹوٹ گئی اما عائشہ صدیقہ ہوں جاد تے ہوں ہار کو کولن دے اندر مصروف تھی لیکن یاد رکھو کائنات دے مومنہ دی روحانی اماں حضرت عائشہ صدیقہ جب آپ دی نمی شادی تھائی آپ وجود دے بہت بڑے حلقے وزن صحابہ کرام جو آئے اما عائشہ صدیقہ دا کچاوہ مبارک چاہ کے نہ اٹھ دے کچاوے دے رکھ کے دے بد کے دے روانہ تھی گئے جب تو کائنات دے مومنہ دی روحانی اما حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جب واپس آئے کافر روانہ تھی چکا شہیدہ دا اے ہانا فوراں پچھو دوڑے نا سفر کرے نا بے کافرہ مل ونیا لیکن مومنہ دی ماں اتنی ذہین کہ آپ نے فوراں اپنے آپ کو کپڑے دن میں لپیٹ کے ہوں جا دے بہ اے مانو والو ذرا سن لو اللہ دے پاک نبی دا قافلہ رواں دوائے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے اپنے آپ کو بڑی چادر دندہ لپیٹ کے کمیاں گھونڈ کٹ کے پکل مار کیوں بی بی اٹھائیں بہ گئے اتنی دیر ہو گئی اما عائشہ صدیقہ فرمے دیا کہ میری آنکھ لگ گئے نیندر آ گئی سونے پاک نبی دا او صحابی جندنا حضرت صفوان رضی اللہ تعالیٰ نو اوہی اپنی سماری دے اوہی پچھوں واپس آئے اس ارادے دے نال کئی مسلمان دی کوئی چیز
گم تھی گئی یا ڈھہ گئی ان دی تلاش تے نرومے آل لوگو ذرا سنو کہنا کہ مومنہ دی روحانی اممہ پاک فرمین دیئے پردے دے حکم کلو پہلے حضرت صفوان نے میاشاں صدیقہ کو دتھا ہویا جنہیں بیلے جناب حضرت صفوان تشریف گھن آئے دتھا تک کہنا تے مومنہ دی روحانی اممہ حضرت عائشہ صدیقہ نیدر دی حالت اندر جناب حضرت صفوان نے فوراً اپنا چہرہ پھیر گی دا تے اچھی مات دے نال پڑیا انا للہ و انا الیہ راجعون قافلے دے نال شامل ہو حضرت صفوان بہت بڑے متقی اور پرہیزگار جنہاں دا تعریف خود اللہ دا نبی کرے آخر ان دا مقام نشان نہیں اس قافلے دے اندر حضرت حسان بن ثابت بھی موجود ہیں اور حضرت مصطح صحابی رسول حضرت مصطح اے بھی موجود ہیں ایک صحابی ابھی بھی ہے او بھی موجود ہیں اس پورے قافلے کے اندر عبداللہ بن ابی منافق بھی موجود ہیں جن دے اندر نفاق ہی نفاق دجل فریب لیکن بظاہر او مسلمانہ دے اندر مومنہ دے اندر شامل کیا ہویا جب پتا چلا کہ حضرت عائشہ صدیقہ اپنی سواری دے اندر نہیں اور حضرت صفوان بھی سواری دے اندر او بھی بعد دے اندر شامل کیا اللہ دی لعنت پویس ان نبی دے حرم دے تہمت لا دیتی عبداللہ بن ابی منافق نے توجہ تہمت لائی قافلے دے اندر چیم گویا شروع ہو گیا قرآن بیان کی تیر میرے اپنے الفاظ ہیں جب چیم گویا شروع ہو گیا حتیٰ کہ آم مدینہ المنورہ دے اندر واپس تشریف لے جی میں اندھیری بھول دیئے نا عبداللہ بن ابی منافق نے نبی دے گھر دوتے ایم تہمت لائی اور انتہا کر چھوڑی اللہ دے پاک نبی پورا ایک مہینہ پریشانی دی عالم دندر لوگوں اے چھوٹی جی پریشانی نہیں چھوٹی پریشانی نہیں صاحب اولاد بیٹھے ہو دیاں والے دی صدیق اکبر دیئے گھر والی امام الانبیاء دی ہے رشتہ منتخب کرنے والا خود رب ذوالجلال ہے آپ اندازہ لاؤ کہ گھرانہ کتنا اعلیٰ اسی اما دا مقام نشان پریشانی دی حالت اندر جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانے میرے علم دے اندر کوئی گال نہیں کوئی قصہ نہیں نہ ہی میں کو کہیں دسایا لیکن مدینہ المنورہ دے اندر دا خود نہیں گال کہ حضرت صفوان اللہ یاد باللہ اللہ یاد باللہ اللہ یاد باللہ نقل کفر کفر نہ باشد کہ حضرت صفوان نبی دی گھر والی واسطے ٹھیک نہیں حالانکہ ماں پتر نبی دا گھر والے مومن دے ماما ہے نس مومن دا موت قبول کر سکتے ایک سوچ تک بھی نہیں سکتا سوچ تک نہیں سکتا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والی فرمے دیئے پورا مہینہ گزر گیا تو مدینہ پاک دے اندر اولے گھر دے اندر بیت الخلا یعنی لیٹرین بنا
اچھا نہ سمجھتے ہیں ایک کباہ دی نگاہ نہ دے دے ہیں عورتاں رات دے اندھیرے دے اندر مدینے پاک دے شہر دو پہر تشریف گھنوائی منا قضائے حاجت دے بعد واپس اے رواج ہے لیکن ایمان والوں ذرا سن لو ام مصباح یعنی مصباح دی ماں اور رسول اللہ دے گھر دے اندر رہندی آئی اما عائشہ صدیقہ پاک فرماندی ہے کہ ایک رات ام مصباح میرے نال آئی انہیں چادر پاتی ہوئی ہے وڈی چادر جیندے لڑ زمین دے گلدے آنے ہن جنے ویلے اساں قضائے حاجت واسطے گیا ہے ون واپس ولے آئے اجن گھر نہ سے پہنچے حضرت مصباح دی چادر پیر دے اندر پاند پیر دے اندر اڑ گیا جدن پیر دے اندر چادر اڑیے اما عائشہ صدیقہ پاک فرمیندی ہے کہ ان مصباح ٹھہ پئی جدن لگی اے نستا دی ماں ہے سکی ماں ہے اے دعا کریں دی علی اللہ ای میرے پتر مصرا کو برباد کر اللہ ان دے واسطے ہلاکت ہوے حضرت عائشہ صدیقہ پاک فرمے مل میں اٹھاؤں بی بی کیا پیا دی ہے کوئی ماں اپنے پتر واسطے بد دعا کر سکدی نہیں تو اپنے پتر واسطے کیوں بد دعا پہ کرنی ہے حالانکہ دا نیک بندہ ہے متقی بندہ ہے پرہیزگار بندہ ہے او دا صحابی رسول ہے اما عائشہ صدیقہ پاک فرمیندی ہے مصباح دی ماں رو پئی ہے فرمایا اے سونے پاک نبی دی گھر والی کیا تے کو کئی گال دا پتہ ہے یا نہ فرمایا میں او رب دی قسم جے میں قبضہ قدرت اندر میری جان ہے میں خدا کئی گال دا پتہ نہیں حضرت عائشہ صدیقہ پاک فرمیندی کہ او مصباح دی اماں نے میں کو سارا حال سنایا جب سارا حال سنایا مس میرے تے پریشانی دا پہاڑ ٹوٹ پیا پہاڑ ایویں سمجھو کہ مصیبت دا پہاڑ پریشانیاں دا پہاڑ میرے اوپر آ گیا میں گھر دے اندر گئی چپ کر کے بج کے بہ گئی اللہ دے پاک نبی دا من نال اے سلوک ہوندا جب آپ گھر آنے نا سلام کرے نا سلام کرن تو بعد اتنا فرمیندن اے عائشہ کیا حال ہے میں عرض کرن سونا اللہ دے احسان ہے بس ای تو زیادہ حضور ارشاد نہ فرمیندن انہیں وقت گزرتا گیا ایک ریحان ایسی آ گئی میں عرض کیتی یا رسول اللہ اگر آپ اجازت لاؤ تا میں اپنے ماں باپ دے گھر چلی ونجا اجازت لاؤ تا میں اپنے ماں باپ دے گھر چلی ونجا اللہ دے نبی نے فرمایا ہاں تو اجازت کیوں اجازت منگی اما عائشہ صدیقہ پاک فرماتی ہے میں اینگل اجازت منگی کہ میں ونجا اپنا ٹکڑا اپنی ماں کو سنا اپنے باپ کو سنا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمین جدہ میں گھر دن نہ پہنچیاں میرے کلو زیادہ میری ماں پریشان آئی میرے کلو زیادہ میرا باپ صدیق اکبر پریشان آئی پریشانی دن نر ماں دیا کھمی چوئے آسوئے دے باپ دیا کھمی چوئے آسوئے اما عائشہ صدیقہ فرمین دیئے جدہ میں گئی اپنی ماں میں گلکڑی پاتی ہے روما لگ گئی میری ماں نے کیوں میری بیٹی عائشہ کیوں پہ رونی ہے او میرے دودھ پلاون والی اماں میں اج بھی جیسا ہے مستا دی اماں نے اے حالات المدینے دے اندر اے گال دھلی کھڑی ہے اے واقعات دھلے کھڑے اماں ایسا سیدھی کا فرمین دیئے میری ماں رو پئی ہے پہلے رو دی بیٹھی آئی میں باپ صدیق کو حال سنائے میرا باپ صدیق وی رو پئے میں آنکھیں اماں ابو سوئے نبی نلگال دا کرو آجا فرمایا او میری بیٹی اسالد نبی نال ای بار دن کوئی گال نہیں کر سکتے ماں نے جواب دے دیتا ابے نے جواب دے دیتا جنہاں جواب دے دیتا ایک دیوار ساری گزر گئی روندیاں روندیاں ول رات آ گئی روندیاں روندیاں گزار دیتی نبی کو نندرائیے میں رات کو نندرائیے ولتی کو رونے گزرے رات رونے گزر گئی ہے جنہاں ٹوٹی تے ٹوراتیاں روندیاں روندیاں گزر گئیاں میں کو معلوم تھیندا میں نہ کل
نے جا پھٹ دے میرا جگر پھٹ دے گال تو اتنی بڑی آئی خدا دی قسم میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ملن واسطے تشریف لائے ایک چھوٹی جی آپ نہیں کرا اجن حضور اپنے سہرے دے گھر تشریف نہ کھن آیا آمن تو پہلے بیمار وہ ہے آمن تو پہلے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کرام کو عمر عثمان و علی پاک کو سجدے حضور نے فرمایا اے عثمان عمر علی جی یا رسول اللہ حلال سب تے سب تو سن چکے ہو جی یا رسول اللہ سن چکے ہو حضور نے فرمایا تو دا کیا خیال ہے میری عائشہ دے بارے میں حضور نے رائے پوچھی کیا خیال ہے حضرت عثمان اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ ساکو کوئی عیب نظر نہیں آتا ساکو کوئی عیب نظر نہیں آتا یا رسول اللہ آپ دے گھر جڑی خادمہ ہے ہوں دے کلو ذرا پوچھو چاہ اے اما عائشہ صدیقہ دی قمیض بانی ہے نکرانی ہے حضور نے سکوایا جب آگے تھے حضور نے فرمایا تیرا کیا خیال ہے تو گھر دے اندر جڑا ہوں تو حضرت عائشہ صدیقہ دے بارے کیا جانے عرض کر دی یا رسول اللہ سوائے اچھائی دے میں کوئی شے نظر نہیں آتی ہاں البتہ ایک گل ہے جڑے ویلے آپ اٹمل نن بچپن تے کم عمری دی وجہ تو اٹملن دو بعد ول سامنے نیند آندی گھر دی بکری آندی اٹا کھا لیندی بس ای تو علاوہ میں کچھ نہیں جاندی یاد اس کا سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے چہرے تے دیکھا سونے پاک علی نے دل لگی دی خاطر آقا کو تسلی دیون دی خاطر عرض کی یا رسول اللہ آپ اتنے کیوں پریشان ہو کیا یہ دنیا دے اندر آپ دی ذات واسطے کوئی عورتوں دی کمی نہ کرنی اچھے گھرانے دے اندر شادی کر علی سے فرمیندر میں حضور دی غم کو ہٹاؤں دی خاطر جملے ارشاد فرمایا نہ کہ میں صدیقہ ہے کائنات دے غصے دے اندر گال کی تھی نہیں فرمایا آقا دے دل بہلاون دی خاطر سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب حضرت عمر دے چہرے دے دیکھا حضرت عمر رضی اللہ تعالی عنہ چوپن کوئی جواب ارشاد نہیں پہ فرمائے اللہ دے پاک نبی نے فرمایا میرا عمر تو کیوں چوپے عرض کرنے یا رسول اللہ میرا ایک سوال ہے میرے سوال دا جواب دو پیچھے رائے پیش کرے سا ایمان والوں اللہ دے پاک نبی نے فرمایا آیا دس دینا کیا سوال ہے عرض کرنے یا رسول اللہ میں عمر آپ دا نوکر آپ دا غلام اے پوچھنا چاہنا جناب حضرت ابو بکر صدیق دے گھر دے اندر آپ نے جو رشتہ کیتے اپنی مرضی نال کیتے ہیں یا اللہ دی مرضی نال کیتے ہیں اے رشتہ کائیں پسند کیتے ہیں سونے پاک نبی نے فرمایا اے عمر رشتہ تا میں نے اللہ نے پسند کیتے رشتہ کرایا ہی میرے اللہ نے فرمایا یا رسول اللہ نے قسم خالق کائنات دی جے تو کو برحق نبی بنا کے دنیا تے بھیجے جڑا رشتہ اللہ پسند کیتے عیب دار نہیں ہو سکدا عیب لاون والے خود عیب دار ہو سکدن بن نبی دی گھر والی بے عیب عیب دار سبحان اللہ بے شک سبحان اللہ اتنی گل کیتی اللہ اکبر ہن اللہ دا قرآن پیش کرنا چاہنا حضور تشریف لینا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر جناب حضور تشریف لینا ہے تے آپ نے صرف اتنا فرمایا اے میرے حمیرہ کیا حال حضور نے ارشاد فرمایا اے عائشہ جے کر تو بے قصوری ہے تو پھر بھی اللہ نے تیری برات نازل کر دینی ہے تیری صفائی پیش کر دینی ہے حضور دی حدیث ہے حضور نے یہ بھی فرمایا کہ عائشہ بندہ ہے اگر کوئی غلطی ہے تو میں کو دسا اللہ کو معافی مانگ اللہ درگزر فرما چھوڑے
اما عائشہ صدیقہ فرمائیں دے میرے اکھاں دے آنسو ختم ہو گئے اٹھ کے بہ گئی ہوں میں عرض کیتی امی سنے نبی سے کوئی جواب نے فرمایا بیٹی میری کیا ضرورت ہے میں حضور کو جواب دیواں فرمایا کہ میں اپنے باپ صدیق اکبر کی خدمت عرض کیتی ابو حضور میرے محبوب کو جواب دے باپ نے بھی انکار کر دیا ہن صدیقہ کائنات نے حضور کی طرف مخاطب تھی کہ کیا عرض کیتی عرض کیتی یا رسول اللہ میرا ایکو جواب ہے جی حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتروں دے سامنے آکھیا او میرے پترو اے جڑا کچھ تساں بنایو اے بکری دا خون کرتے کو لا کے آیو فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون بس میرا صبر ہے میرا فیصلہ میرا اللہ ہی کرے سی اما عائشہ صدیقہ فرمی دیئے بس مئی جملے علائے آقا دی ذات وحی نازل حضور اپنے سوہرن دے گھر صدیقہ کائنات دے کول بیٹھن صدیق موجود صدیق دی گھر والی موجود بیٹھی ہے یعنی سونے نبی سید سہرہ بھی سونے نبی سید سس پاک بھی موجود بیٹھی ہے اما عائشہ صدیقہ نہیں ہو جواب دے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون نور کو نازل تھی وہ آیات پڑھا ایمان والو ذرا سنو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانے بس میں آقا دے نبوت والے مکھڑے دے دید لائی حضور دی پیشانی دے پسینہ آئے آقا دے چہرے دے بھی پسینہ آ گیا اے پسینہ ہوں ویلے آندا جڑے ویلے سنے پاک نبی دی ذات دے وحی نازل تھیویا قرآن نازل تھیویا فرمایا اللہ کریم نے ان الذین جاؤ بالفق فرمایا اللہ نے پردہ ہٹا دیتا اللہ نے اونچی تو پردہ ہٹا دیتا فرمایا جاؤ بالفق فرمایا ایدا بے شک مندا بہتان ہے بہت بڑا جھوٹے اس بس من تہاڈے وچوں ایک جماعت ہے جڑے کیاں گالی کرن گے لا تحسبو شر اپنے پرائے جتنے بھی ہیں وہ برا سمجھتے ہیں بلکہ تمہارے لیے بہتر کیا مطلب خالق کہتے ہیں فرمایا او میرا سہنا پاک نبی اے میرا مدنی کریمہ موجا نہ تھی اے تہاڈے واسطے بہتر ہے جتنیاں گالی کرن تہاڈے واسطے نقصان نہیں اے بہتری بہتر ہے تہاڈے واسطے بہتر ہے تہاڈے گھر والے واسطے بھی بہتر ہے لوگوں حیران ہو سو تو تہمت لگی ہے بہتر کیویں بن گئی ہے پر میں نے سنیا میں نبی دے گھرانے دی ایڈی صفائی پیا دے نا قیامت تک پڑھیندی رہے گی لکل امرئ منھم مکتسب من الاثم فرمایا ایہن ترائے بندہ یعنی ترائے ایک دائے تہمت دبانی اوہے عبداللہ بن ابی منافق جائیں کھڑی ہے ایندے واسطے بہت بڑا عذاب دوجے اوہے جنہوں دی ہاں وچ ہاں ملی تریجے اوہے جنہاں ساتھ ہی نہیں تا ہاں وچ ہاں ہی نہیں ملی چپ کر کے پریشانی دی حالت اللہ دی ذات دی اللہ بہتر ہے ایو کو جا کے چپ کر گئے اللہ پاک نے کیا فرمایا بس والذی تولی کبرہ منہم لہو عذاب عظیم فرمایا انہاں واسطے بہت بڑا عذاب ہے
جڑا پانی ہے اون کو بڑا عذاب چاہے تئی تئی تے اون کو کھٹے تنا چپ چکی تے اون واسطے تھوڑی سزا ہے لیکن اللہ کریم نے فرمایا جدن تساں ایک گال کیتی ہے تساں چپ کیوں کیتی ہے جدن تساں ایک گال سن کی دی ائی تساں چپ کیوں کیتی ہے تساں بولے کیوں علائے کی پورا ایک مہینہ وہی نازل تھئی مہینے تو بعد جڑی وہی نازل تھئی ہے اللہ پاک نے اگلی گل کیتی ہے تو دروشی پڑھو مسیح سيدنا مولانا محمد فرمایا لولا ان سمعتموه ظن المؤمنون والمؤمنات بانفسهم خيرا وقالوا هذا افك مبين اللہ نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات سونے جیویں آپ پاک ہے اوہدے گھر والے اوہیں پاک ہیں اولائک لہم مغفرۃ ورزق کریم میں تے پہلے تو انہاں دی مغفرت ہی کر چھوڑی ہے اور رزق وی میں سونا تے میں اللہ پاک نے کرم نوازی کرنی ہے انہاں تے تو میرے بھائیوں این ستارہ رمضان المبارک کائنات مومن دی اماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا وصال مبارک ہویا تو میرے بھائیوں اگلا جمعۃ المبارک نو موضوع حسن ایک لیلۃ القدر جو سیدنا حضرت علی جل مقتضیٰ دی شہادت آپ 21 رمضان المبارک کو شہید ہوئے 21 رمضان المبارک کو شہید ہوئے اور 21 دی جڑی رات ہے اور لیلۃ القدر دی پہلی رات ہے تو انشاءاللہ آمن والے جمعہ اللہ نے زندگی بخشی تو سیدنا حضرت علی جل مقتضیٰ دی شہادت آپ دی عظمت اور پھر لیلۃ القدر دی عظمت بیان کرے سو ایک مسئلہ عرض کرنا چاہنا ذرا غور فرماؤ کہ فطرانہ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہر مسلمان مرد عورت بچے بوڑھے بالغ نہ بالغ دے فطرانہ واجب ہے فطرانہ واجب ہے عید والی رات نہیں سورج نکلن تو پہلے جڑے گھر دے اندر بچہ جم پے اون دا فطرانہ دینا ہی واجب ہے اے واجب کیوں ہے این گل ہوئے کہ بندہ ماہ رمضان المبارک دے جب روزے رکھیندے بتقاضے بشر پر اتائی تھی دیئے تے ان کا کفارہ ہے اللہ تعالیٰ اس فطرانے دی برکت نال صدقے دی برکت نال در گزر فرما دینے اللہ تعالیٰ پورا پورا اجر عظیم عطا فرما دینے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے دور مقدس دے اندر کشمش شوارے اور گندم نہ ترا چیز نہ فطرانہ کشمش کتنی ہوندی آئی کشمش آئی 4 کلو 4 کلو کشمش اندے آپ پیسے بنا کے نو میرے خیال میں 400 روپے کلو ہے غالب 400 روپے کلو ہے ہن 4 کلو دے کتنے پیسے پڑسے جی 1600 روپے ہن ایک بندے کو ملے 100 تے جڑے گھر وچ ونجے 1600 روپیہ فی بندہ ہوں گھر وچ کتنی خوشی آسی بھئی 100 نال تا گزارا نہیں ہوندا 1600 آ گئے تے ول 8 بندے 10 بندے انہاں سارے دا فطرانہ اکٹھا چکرو تے جڑے گھر وچ 4000 5000 روپیہ پہنچ ونجے اوندی دا عید چنگی بن گئی تو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے 4 کلو کشمش 4 کلو چھوارے انہاں دی قیمت یا انہاں کو دے دو لیکن گندم اولے مہنگی آئی بڑی کم مل دی آئی حضور نے حکم فرمایا کہ جڑے دانے ہیں اے تو 2 کلو دے
ہون اسا کشمش دے نیڑے نہیں ویندے چھوارا دے نیڑے نہیں ویندے گندم عام وی اے تے سستی وی اے این گلوں اسا دیندے ہی گندم اے سگو پتہ ہی دانے دے بے شک پتہ ہی تو دانے کتنے 2 کلو کتنے سائیں پہلے ان سیر ول بن گئے کلو لیکن ملک دا قانون ہے 2 کلو لیکن اسا احتیاطن سوا 2 کلو این گل دینے ہیں کہ اون دانے دے اندر مٹی اے کک کلنجا رہے بھئی وات دے اون دے گھٹ نہ دے قیمت اندی ہے موجودہ حکومت گورنمنٹ دی حکومت گورنمنٹ دی قیمت ہے غالبا 1350 1350 ایویں نہ سی کتنی 1300 1300 دے حساب نال پیسے بناؤ چا کتنے پیسے بس 2 کلو دے سوا جا پا ہے اضافی ہے اسا اپنے طرف دینے اگر کوئی 2 کلو دی تین تو مجرم کہہ نہیں اگر جائیں سوا 2 کلو دی قیمت چلی تھی اللہ کو جزائے خیر عطا فرمائے تو عزیزن محترم 2 کلو یا اللہ کو کل سوا